जेको हीअं दिलि मां बाग बहार तां निकिरे सुबुह चवे चओ या अली या अली हिन ॻाल्हि ते तवज कजा सईदा बि आहे त तव्हां चवंदा हो त अलमदद या रसूल अल्ला अलमदद या गौसल आज़म दस्तगीर हा चवंदा असांजो इहो अक़ीदो ऐं ईमान आहे पोइ जेकॾहिं तोखे एतिराज़ आहे त तुंहिंजी मर्ज़ी असांखे दीन में क़ैद न आहे पंहिंजे रब जी तारीफ़ निर्वार थी कंदासीं छॾण वारे खे छॾे छॾे मरण वारे खे मारे जेकॾहिं चरवार जो आम माण्हू अखी तुंहिंजी मदद करे सघे थो त मौला अली छो नथो करे सघे हाणे हिन ॻाल्हि ते तवज सही ॻाल्हि ई आहे हिन में एतिराज़ आहे कहिड़ो एतिराज़ आहे सही ॻाल्हि ई आहे त मौला अली मुश्किल कुशा असदुल्ला शेरे ख़ुदा आहे नबी नबी आहे पर हुसैन पाक जॾहिं करबला जे मैदान में वियो त हुसैन पाक जी अली ऐं नबीअ त मदद कई امیر
حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ تقریر پیو کرے جمعے جو دیارو آ مسجد نبوی میں یہ تقریر کندے کندے پڑھ جانے کتاب لکھا تھا 18 سال عمر شیر جو جو آئے جو آئے جو آئے جو جس جسم میں حسینی خون پائل پڑھ یہ بڑا لوڈی دا ہے لبیک یا حسین لبیک یا حسین پٹرا ٹرا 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 علی اکبر تو کہتے کم چوا وہ کم نہیں کم نہیں بابا تجھو چوڑ نہ وٹھن دس بیو کی جو وٹھن دس اساں جو بیو کی رہ پٹر گل بوتو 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 یہ تلوار کھڑا کھڑا ان کھینن کے جو تاری پر ہو دی جو جو ہے یزید پلیتن کی خبر نہ ہے تے سید چھاتی جان سید جو ادب چھاتی چھاتی من ان مصاب تے تھیو تا حسین ہی نہ وڑندا نہ یزید ہی وڑندا سید ان سید سید ان سید یزید ہی وڑندا حسین پاک فرماتا پر ہے تلوار کھڑو ان پورے کیمن کے چوتھاری پہرو دے پر جے کرے کوئی یزید اگتے ودی تو ان دی مٹھی نہ چاہے ایڑے وتن نہ چاچو جو عورت جو آواز بھی عورت اسا پردے دار محبوب جا بچایو ائی ان جے کرے تو تلوار کھڑی گھمائے جو جو جے کرے اسا جے عورت جو آواز بے پردے کی تھی تے قیامت دے دیہاڑے نالے رسول اللہ کے منہ نہ دے کرے سبحان اللہ حضرت امام علی امام سرکار کتاب لکھن دا تلوار کھائی چھڑے تو ماں گور نو لگی وی اللہ تکے حضرت امام علی مقام
امام علی اکبر سرکار چلے جو نہیں ہلیا کتاب لکھندا شیر جو بچو ہی تلوار کھیا کو مائتا تا یہ شیر جو بچو تلوار کھیا بس تلوار ہتھ میں او دے یزید حضرت امام علی اکبر سرکار چلے جو باہر لڑائی یہاں رہا کتاب لکھندا تا سامو ہاں بابا تھائے حضرت امام علی اکبر سرکار جو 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 میدان تے لتا تھا کتاب لکھا تھا شیر جو بچو جو پرو پڑے تو سامو ہکڑو نقاب پوش ہکڑو شخص اچھی حضرت امام علی اکبر سرکار جو سامو بیٹھو نقاب جو جو چنے کوفے جے شہر میں ابن زیاد اچھی داخل تھو حضرت امام مسلم سرکار نے جنے حملو پیا کرنا تا انہی وقت بھی اوئے پلی تا انہی وقت نقاب آیا نقاب کری آیا تا انہی ماں وڈو خطر ہو حضرت امام علی اکبر سرکار جنے جو نے تلوار ہلائن پیا